فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوا بكرة وأصيلا. یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. الہی تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے. الہی تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے. تے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں. جی ایسا لگایا جینے میں مرنے کو تو مسلمان بھول گئے. اغیار کا جادو چل بھی چکا اغیار کا جادو چل بھی چکا. ہم ایک تماشا بن بھی گئے. آپس میں تو لڑنا یاد رہا آپس میں تو لڑنا یاد رہا پر دشمن کو مٹانا بھول گئے. تمام قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے. درود و سلام سرور کائنات امام کائنات حبیب کبریاء والی بطحا سید کونین امام الحرمین امام القبلتین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی. معزز سامعین کرام،
واجب الاحترام بھائیو، بزرگو، عزیز ساتھیو، جیسا کہ اللہ رب العزت دی پاک کتاب دے وچوں تساں احباب دے سامنے ایک آیت تلاوت کیتی ہے۔ اس آیت مبارکہ دے تحت میں انشاءاللہ اج دے جمعۃ المبارک دا خطبہ تساں احباب دے گوش گزار کراں گا۔ اللہ رب العزت اگے دعا ہے کہ اللہ رب العالمین منو کما حقہ بیان کرنے دی اور تساں احباب نو سماعت کرنے دی توفیق عطا فرمائے۔ محترم بھائیو، انسان جو ہے اللہ دا ذکر جو کرتا ہے، اللہ دے ذکر اندر جو اپنی زندگی نو مصروف کر دیندا ہے اور مشغول رہندا ہے، اللہ رب العزت او دے اتے انعامات کتنے رکھنے۔ اج بڑیاں بڑیاں محفلاں ہوندیاں نے، بڑیاں بڑیاں مجلس لگائیاں جاندیاں اور بڑیاں ٹولیاں دی شکل اندر اسانوں بڑے بڑے احباب نظر آندے نے اور باقاعدگی دے نال انج دے پروگرام بغنائے جاندے نے کہ جنہاں پروگراماں دے اندر باقاعدگی دے نال کسی گلوکار دا، کسی جناب کہلی فلمہ بنان والیاں دا یا میچ اور کرکٹ انج دے کام کرنے والیاں دا ذکر کیتا جاندا ہے۔ حالانکہ اے ذکر فضول ذکر ہے، سوائے گناہاں تو اے بندہ کچھ بھی نہیں لے کے نکلتا، اور کئیاں سپیشلسٹ اس واسطے بنائیاں جاندیاں نے کہ لوگ اکٹھے ہونگے تے لوگاں نو ہسایا جائے۔ اکثر طور تے میں ویکھنا خوشیاں دے موقع تے جدو شادی ویواہ دا ٹائم ہوئے نا تے ادوں کی کر دینے باقاعدگی نال چند لوگ کرائے تے بلا لے اور بلا کر کے انہاں نو آکھیا تہاڈا کام ہے کہ جگتا مارنا، ساڈا کام ہے تہاڈے تے پیسے اولنا، اور ساڈا کام ساری ساری رات ایویں گزار دیندے نے۔ حالانکہ یہ اس طرح دی مثال ہے کہ جویں ایک بچہ سارا دن کھیلدا کوددا ہے، مٹی دے گھر، مٹی دے برتن، مٹی دے کھلونے بناوندا ہے، تے جدوں سارا دن کھیل کھیل کے تھک ہار کے واپس آندا ہے تے آ کے بھکھیاں پیاسیاں سو جاندا ہے، انہوں سوائے کھیلن تو ٹائم ضائع کرنے تو علاوہ کچھ بھی نہیں حاصل ہوندا۔ اس طرح اس بندے نو جڑا بندہ ایویں فضول وقت فضول ٹائم گزار دیندا ہے انہوں کچھ بھی حاصل نہیں ہوندا۔ اس واسطے محترم بھائیو، اللہ رب العزت نے جو تہاڈی قسمت اندر ٹائم لکھیا ہے، جو تہاڈی زندگی دے ایام نے، انہاں ایام نو اپنی زندگی دے اندر اللہ دی اذکار، اللہ دی ذکر اور اللہ دے قرآن دے نال اس زندگی دا ایک سہرہ بنا لو، تاکہ زندگی دا جو بھی پہلو گزرے او پہلو تہاڈا اللہ دے ذکر نال ہی گزرے، بجائے فضول گلاں کرنے دے۔ تے میں اللہ دا ذکر دے حوالے نال چند باتاں تساں احباب دے گوش گزار کراں گا۔ اللہ رب العزت کل دعائے کہ اللہ رب العزت میرے سمیت سن سارے انو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ یقیناً بڑا ہی بہترین عنوان ہے، آئیے توجہ کیجئے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان فرما رہی ہے۔ فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ رَبَّنَا مَا خَلَقْتَ هَذَا بَاطِلًا سُبْحَانَكَ فَقِنَا عَذَابَ النَّارِ
اللہ رب العزت فرماندے نے کہ اے لوگو تواڈے وچوں عقل مند او بندہ ہے، دیانتدار او بندہ ہے، دانش مند او بندہ ہے، سیاںا بندہ ہوئے کہ جڑا بندہ یذکرون اللہ کہ اللہ دا ذکر کردا رہندا ہے، لیٹیاں بھی اللہ دا ذکر کردا ہے تے چلدیاں بھی اللہ دا ذکر کردا ہے تے بیٹھیاں بھی اللہ دا ذکر کردا ہے، تواڈے وچ او سیاںا بندہ ہے۔ تے محترم بھائیو آج ویکھیا جائے ساڈے بقول تے سیاںا او بندہ ہے کہ جڑا ٹھگی بالی مار لے یا زبان درازی کر لے، حالانکہ اللہ فرماتے ہیں کہ الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم، جڑا بندہ بیٹھے ہوئے تے اللہ دا ذکر کردا رہے، کھڑا ہوئے تے اللہ دا ذکر کردا رہے، لیٹیا ہوئے تے اللہ دا ذکر کردا رہے۔ آئی حدیث پاک دے اندر آندا ہے جناب سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ، ایک کون نے ابو موسیٰ اشعری جڑے یمن دے رہن والا تے مکے دے اندر آکے میرے پیغمبر دے ہاتھ تے بیعت کرتے اسلام نو قبول کیتا ہے، تے اسلام قبول کرنے تو بعد پھر حبشہ دی طرف چلے گئے نے۔ جدو خیبر دی جنگ لگیے تے ادو جناب موسیٰ اشعری اللہ دے نبی دے کول آئے نے تے اللہ دے نبی دی زیارت کیتی ہے، تے جدو آئے نے تے سیدنا امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ نو کہن لگے نے اے ابو موسیٰ اشعری شفقنا الی ربنا یا ابا موسیٰ، اے ابو موسیٰ سانو تسی اللہ دے قرآن دے نال ساڑے دلاں نو تسکین پہنچا دیو، اے ابو موسیٰ سانو اللہ دے قرآن دے نال ساڑے دلاں نو چین تے آرام پہنچا دیو، تسی انج کرو نا کہ اللہ دا ذکر کرو تے اسی تواڈا ذکر سن کے تے ساڑے دلاں نو ٹھنڈ پے جاوے۔ محترم بھائیو اللہ دے ذکر نال سیاپا دے دلاں نو ٹھنڈ پیندی ہے، اللہ دے قرآن سنن دے نال صحابہ کرام نو سکون ملدا ہے، تے اللہ رب العزت نے اپنے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرا پیارا حبیب جدو تیرا دل کرے دل نو سکون پہنچانا بھی تے اپنے مرید نو بلا کے میرا قرآن سن لیا کر، تے اللہ دے پیغمبر بلا لیندے تے بلا کے قرآن سنیا کر دے تے آندے نے کہ میں نو سکون ملدا ہے، تے نالے میرے پیارے نبی علیہ السلام فرماتے نے کہ اللہ پاک فرماتے نے کہ جدو میرا بیب تو غم زدوں میں تیرے دل نو سکون نہ مل رہے ہوئے، جدو تینوں کوئی پریشانی لاک ہوئے تو اپنے بلال کالے بلال حبشی بلال نو بلا لیا کر، تے بلا کر کے انہوں کیا کر اذان تو پڑھ دے تے اللہ دی عبادت میں کر کے دلوں نو سکون حاصل کر لوا۔ اس واسطے محترم بھائیو حضرت ابو موسیٰ اشعری آئے نے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو کہن لگے نے کہنے نے ساڑے دلنو قرآن نل دے اللہ دے ذکر نل مزین کر دیو، تے کعبہ دے رب دی قسم موسیٰ اشعری نے اللہ دا ذکر کیتا ہے، اللہ دا قرآن پڑھیا ہے، تے حضرت امیر المومنین سن دے جاندے نے نلے اکھا وچوں آنسو باندے جاندے نے۔ اس واسطے محترم بھائیو ایک کون ابو موسیٰ اشعری نے حضرت انس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے نبی پاک علیہ السلام فرماندے نے فرمایا یقدم علیکم غدن یقدم علیکم غدن اقوام، فرمایا کہ کل تواڈے کول انج دے بندے تشریف لے آن گے کہ جڑے بندے تواڈے نالوں بھی زیادہ اسلام نال محبت رکھ دے ہون گے تے
اسلام نال ہمدردی تے پیار رکھ دے ہونگے تے نال فرماندے نے کہ میرے پیغمبر فرماندے نے کہ انہاں دے وچوں ایک ہوئے گا حضرت موسیٰ شری، حضرت ابو موسیٰ شری بھی ہوئے گا جڑا تواڈے نال زیادہ اسلام نال محبت پاندا ہے۔ تے صحابہ کرام نے کیا کہ سونیا اسی محبت سارے اسلام نال پانے ہاں تے میرے پیغمبر فرماندے نے کہ لوگوں تانوں کی پتہ ہے ابو موسیٰ شری اللہ دا ذکر بالا کردا ہے، اللہ دا ذکر بڑا زیادہ کثیر تعداد اندر کردا ہے تے تائی تے نبی پاک نے پھر انجری تعریف کر کے نبوت والے ہتھاں نوں اٹھا لیا ہے تے کیا اللہ اس عبداللہ بن قیس نوں مدخل کریم عطا کر دے، جنت عطا کر دے۔ تے صحابہ کرام کہندے نے اللہ دے نبی حضرت عبداللہ بن قیس یعنی ابو موسیٰ شری، ادھا نام عبداللہ بن قیس ہے تے فرماندے نے کہ اللہ دے نبی نے جدو دعا کیتی ہے تے دعا کیتی ہے تے اسانوں یقین ہو گیا ہے کہ عبداللہ بن قیس جنتی ہے، موسیٰ شری جنتی ہے تے انہوں جنتی کیوں قرار دیتا گیا ہے؟ کیونکہ وہ اللہ دا ذکر کردا ہے، اللہ دا ذکر کردا ہے، اللہ دی عبادت کردا ہے۔ تائیں تے کہندے نے ذکر اللہ دا بڑا ہی نرالا، ذکر اللہ دا بڑا ہی نرالا، ٹوٹے دلانوں جوڑن والا، ذکر دے موتی رول بندیا، بس اللہ ہی اللہ بول بندیا، ذکر اللہ دا بڑا ہی نرالا، دکھ دلانوں جوڑن والا۔ اللہ اکبر محترم بھائیو، اللہ دا ذکر کریا تے کئی ذکر پتہ ہی کیویں کر دے رہے، اللہ انج دا ذکر نہیں بلکہ ذکر او کرنا چاہیے ہے جو اللہ دے نبی تو مسنون ہے، جو اللہ دے نبی تو ثابت ہے، جو شریعت اندر موجود ہے۔ تے کئی آندے نے کہ سلام پھیریا نہ تے سلام پھیرنے تو بعد جی پڑھو افضل الذکر لا الہ الا اللہ۔ ہاں افضل الذکر موجود ہے، لا الہ الا اللہ افضل ذکر ہے، لیکن ٹولیاں دی شکل اندر یا جماعتیاں دی شکل اندر پڑھنا اللہ دے نبی او دے صحابہ تو ثابت نہیں ہے، تو لہذا یہ جائز نہیں۔ تسی تنہائی اندر لا الہ الا اللہ پڑھو، تسی لا حولا ذکر کرو، لیکن انج نہیں تے کئی انج دے بھی نہیں جرے ناک نال ذکر کر دینے کیتی رکھ دینے، یہ کی ہو رہی ہے؟ ذکر ہو رہی ہے۔ انج دے لوگ بھی موجود نے، میں انہاں دا نا نہیں، تسا احباب نیٹ تے ویکھ دے رہندے ہوگے، انہاں نوں کرنٹ لگدا تے نالے شو دی آوازاں آندیاں نے، اے ذکر نہیں، ذکر اونج کرو جویں میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے دسیا ہے۔ آئیے توجہ کریے تے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد، اے بھی ذکر ہے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ لوگو اللہ دا ذکر کرنے دے نال اللہ تواڈے نال محبتاں پا لیندا ہے، اللہ دے ذکر کرنے نال اللہ تواڈے نال پیار پا لیندا ہے۔ اللہ دا قرآن بیان فرما رہا ہے فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ۔ فرماندے نے کہ تسی مینوں یاد کرو گے میں تانوں یاد کراں گا، جے تسی مینوں بھلا دیو گے تے میں تانوں جناب کلی بھلا دیاں گا۔ آئیے توجہ کریے نا، اللہ دے قرآن دا ایک اور مقام ہے، فرمایا من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرهم یوم القیامت اعمی۔ فرمایا جیڑا بندہ میرے ذکر تو منہ پھیر لیندا ہے، میری عبادت تو منہ پھیر لیندا ہے، میرے قرآن تو منہ پھیر
لیندا ہے میں اللہ رب العزت اس بندے دی زندگی نو تنگ کر دینا وا چاہے جتنے مرضی کمان والے ہون یا جتنے مرضی محنت کرن والے ہون فرمایا فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا میں اودیاں زندگیاں نو تنگ کر کے رکھ دینا وا وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى فرمایا میں قیامت والے دن اس ذکر نہ کرنے والے بندیاں نو میں جمع کراں گا تے انیاں کر کے جمع کراں گا تے اے کہن کے قال کذالک تدک آیاتنا فنسیتها اے میرے مولا کریم اے میرے پروردگارا مینوں اے دسنا کہ تو مینوں دنیا تے اکھاں عطا کر دتیاں سن اج معاشر دے میدان اندر جمع کیتے تے مینوں انیاں کیوں کر دیتا ہے تے اللہ فرمان کے بندیا تو میرے ذکر تو منہ پھیر لیا تو مینوں بھلا گیا سیں تے اج میں بھی تینوں بھلا چھڈیا ہے تو مینوں دنیا تے بھلا چھڈیا سی کذالک اتتک آیاتنا فنسیتها وکذالک اليوم تنسا آج کے دن میں بھی تینوں بھلا چھڈیا تو مینوں دنیا تے بلا کے میرا ذکر نہیں سی کردا بیلیاں تے سجنا دا ذکر کردا ہے آج میں تینوں بلا چھڑے تے جدو قیامت والے دن معاشر دے میدان اندر رب نے بلا چھڑنا ہے دسو کیوں کامیاب ہوئے گا نہیں ہوئے گا تاں اللہ فرماندے نے وَذْكُرُ اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ اوے لوگوں تسی اللہ دا ذکر کریا کرو کثرت دے نال کریا کرو لَعَلَّكُمْ تفلحون تاکہ تسی کامیاب ہو جاؤ تاکہ تسی فلاح پا جاؤ اوے کامیابی چاہنا ہے تے فذکرونی اذکرکم تو مینوں یاد کر میں تینوں یاد کراں گا اللہ اکبر اللہ توجہ کریے نا حدیث پاک اندر آندا ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے نبی پاک علیہ السلام فرماندے نے کہ ایک دن جویا کہ اللہ تعالیٰ فرماندے نے اے حدیث قدسی ہے اللہ فرماندے نے کہ آندے نے کہ میرا بندہ میری بندی دا بندہ جس طرح ہی مینوں یاد کردا ہے جس طرح دا خیال رکھ کے مینوں یاد کردا ہے میرے متعلق خیال رکھدا ہے میرے متعلق گمان رکھدا ہے میں اوویں ہی اودے نال ہو جانا اگر وہ میرے بارے اچھا گمان رکھدا ہے تے میں اودے نال اچھا ہو کے آنا اگر وہ میرے بارے برا گمان رکھدا ہے تے میں اودے نال انج برائی بھلا سلوک کرنا پتہ کی چلیا ہے کہ اللہ دے بارے حسن ظن رکھنا چاہیے اے نہیں آکھنا چاہیے کہ کدے اللہ ساڈے نال انج کردا ہے تے فلاں نال بڑا چنگا کردا ہے نبی پاک فرماندے نے کہ اللہ فرماندے نے جویں دا بندہ میرے بارے خیال رکھدا ہے اوویں وی جناب اللہ بھی او دے نال ہو جاندا ہے تے نالے اللہ فرماندے نے کہ جے بندہ مینوں دل وچ یاد کردا ہے تے میں بھی اونوں دل وچ یاد کرنا وا تے جے او بندہ مینوں کسی محفل دے اندر یاد کردا ہے تے میں اونوں بہترین تو بہترین محفل دے اندر یاد کرنا وا او دنیا دے بندیاں دی محفلاں اندر مینوں یاد کردا ہے میں فرشتیاں دیاں محفلاں اندر یاد کرنا وا کتنا اللہ دا ذکر کرنے نال میرے پیغمبر فرماندے نے کہ اللہ فرماندے نے او بندہ میرا ذکر کرنے واسطے ایک گٹھ ایک بلشت چل کے آندا ہے میں ایک بازو چل کے آنا وا تے اگر وہ ایک بازو چل کے آندا ہے میں دو بازو دے پھلام دے مطابق چل کے آنا وا اگر میرا بندہ میرا ذکر کرنے واسطے چل کر کے آندا ہے میں اللہ دوڑ کے اس بندے واسطے آ جانا وا میں اود نال پیار دیاں پینگا پا لینا میں اود نال پیار پا لینا دنیا کائنات دے لوگوں اللہ دے ذکر کرنے دے نال بندہ اللہ دے نال محبت پا لیندا ہے تے جدو اللہ نال پیار پہ جاندا ہے اللہ فرماندے نے کہ پھر اس دے جسم دا ایک ایک اعضا او دے جسم دا ایک ایک انگ جدوں ہی چلدا ہے میرے اتباع دے مطابق چلدا ہے
جدوں یوں چلدا ہے میری مرضی دے مطابق چلدا ہے، ورنہ اونج نہیں چلدا۔ دیکھنا کیویں نہ ویکھنا کہ تینوں بھی کسے نال محبت ہو جاندی ہے، کسے نال پیار ہوندا ہے، یعنی کہ تیرا بھائی تے نال محبت کردا ہے، تیرا رشتہ دار تے نال محبت تے پیار کردا ہے، تے تو بڑا ہی اودا ذکر کرنا ہے، بڑے فخر دے نال ذکر کرنا ہوندا، بڑا ہی چنگا میرا دوست ہے، اوکھے ویلے بھی کم آیا ہے تے سوکھے ویلے بھی کم آیا ہے۔ تے دیکھو نا کہ اللہ پاک فرماندے نے اے بندہ جدوں ہی مینوں یاد کردا ہے میں اینوں بھی یاد کرنا وا، میں ایدا ذکر کرنا وا، کیونکہ میں اپنے فرشتیاں دے اوتے فخر کرنا وا۔ اوے میرے فرشتیوں آ میرا بندہ میری زمین دے اوتے میرا ذکر کردا پیا وے، تے اے فلاں دا بیٹا ہے تے ذکر میرا کردا پیا ہے، کنا چنگا میرا بندہ ہے، تے میں فرشتیاں تے فخر کرنا وا۔ او دسو کہ جس نو اللہ فرشتیاں تو بھی زیادہ انسان نو مقام عطا کر دے وے او ذکر دے نال، تے ذکر کرنا ہوے کیویں کرے کہ اللہ دے نال محبتاں دیاں پینگا پا لے۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا۔ فرماندے نے کہ ایمان والیو تسی اللہ دا ذکر صبح شام کثرت نال کریا کرو، تے فرمایا پھر کی ہوئے گا؟ فرمایا هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور۔ او اللہ او پروردگار تواڈے اُتے رحمتاں تے برکتاں دا نزول فرما دے گا، یصلی علیکم تواڈے اُتے سلامتیاں تے دروداں دیاں برکتاں نازل کر دے گا۔ فرمایا کہ فرشتے توانوں اندھیریاں وچوں نکال کے تے جہنم دے وچوں نکال کر کے روشنی ول لے جان گے۔ اللہ اللہ او دنیا کائنات دے لوگوں ویکھو نا کہ ایک بندہ اللہ دا ذکر کردا ہے تے اللہ دے ذکر کرنے دی وجہ نال بندہ گناہاں کولوں وی بچ جاندا ہے، بندہ اپنی غلطیاں کولوں وی بچ جاندا ہے، تے بندہ شرک و بدعات دے گناہاں بھی بچ جاندا ہے۔ اے اللہ دا وعدہ ہے، اللہ فرماندے هو الذی یصلی علیکم وملائکتہ یخرجکم من الظلمات الی النور۔ او اللہ دے قرآن دی اج چڑیے لا دئیے نا، اللہ دے قرآن دا ایک اور مقام ہے۔ اللہ فرماندے نے کہ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ فرماندے نے کہ او ایمان والےو جنہاں نے اپنے دل نو مطمئن کرنا ہوئے، جنہیں اپنے دل نو تسکین دینی ہوئے، جنہیں اپنے دل دے اندر چین لیانا چاہندے ہوئے، اپنے غماں نو دور کرنا چاہندے ہوئے، اپنے دکھاں نو دور کرنا چاہندے ہوئے، اللہ بذکر اللہ تطمئن القلوب، تو اللہ دا ذکر کر لیا کرتے اللہ تیرے دل نو تسکین عطا کر دے گا۔ اللہ تیرے دل نو تسکین عطا کر دے گا، تو اللہ دا ذکر تے کر۔ ذکر کیویں کرنا ہوئے؟ بندہ اٹھدا ہے صبح دے ٹائم اٹھدا ہے تے اٹھ کر کے سب تو پہلے نبی دی سنت دے مطابق ناک نو چاڑدا تے جاڑ کے کی آندا ہے الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا والیہ النشور۔ اٹھدا تے اللہ دی ثنا تے حمد و ثنا بیان کردا تے اللہ دا ذکر کردا ہے۔ ذکر کرنے تو بعد پھر اٹھدا ہے، اٹھ کر کے جناب غسل واش روم اندر جاندا ہے، واش روم جگی ہے نہیں تے آندا ہے بسم اللہ اللہم انی اعوذ بک من الخبث والخبائث۔ ایتھے بھی اللہ دا ذکر کردا ہے۔ پھر جدوں نکلدا ہے آندا الحمدللہ الذی عافانی، الحمدللہ الذی اذهب عنی العذاب وعافانی۔
غفرانکا، اے اللہ دا شکریہ ادا کردا ہے اللہ مینوں جنات تو خبیث جنیاں تو مینوں بچا کر کے واشروم میں چکڑ دیتے اللہ تیرا ذکر کردا پیا وا ہوندا ہے اپنی ٹوٹیاں والا ہوندا ہے نلکے والا ہوندا تے وضو کرن لگدا ہوندا بسم اللہ اللہ دا ذکر کردا ہے پھر اللہ دے ذکر تو بعد وضو کردا ہے وضو کرنے تو بعد پھر آندا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اے دعا پڑھ لیندا ہے اللہ فرماندے نے کہ تیرا اٹھنا تے اللہ دا ذکر کرنا بھی برکت ہو جائے، تیرا واش روم اندر جانا بھی تے دعا اللہ دا ذکر کرنا بھی۔ ایتھے جناب جس وقت دعا پڑھدا ہے اللہ آسمان تو اعلان کر دیندے نے آندے نے او بندیا تو زمین تے میرا ذکر کیتا ہے تے جا جنت دے 8 دروازے میں تیرے واسطے کھول دیتے نے۔ جنت دے 8 دروازے اللہ دا ذکر کر تے پھر جناب ذکر کر کے تے چل پوندا ہے کدھر چلدا ہے مسجد لوندا ہے وضو کر کے مسجد لوندا ہے۔ اللہ دے نبی دی حدیث سن لو، حدیث دے جو نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں بندہ اللہ دے ذکر وال اللہ دی عبادت کرن واسطے اپنے گھروں چلدا ہے تے جدوں چلدا ہے ایک قدم اگے رکھدا ہے تے دوسرا قدم پیچھے رکھدا ہے تے جڑا قدم ایک رکھدا ہے اللہ اس نو نیکیاں بنا دیندے نے اونوں برکت رحمت والا بنا دیندے نے تے جڑا دوسرا قدم رکھدا ہے اللہ او دے گناہاں دی معافی دا ذریعہ بنا دیندے نے۔ ویکھو نا کنا پھر جناب چلدا پیا ہے نالے اللہ دا ذکر کردا پیا ہے اللہم اجعل فی قلبی نورا وفی لسانی نورا وفی سمی نورا وفی بصری نورا ومن فوقی نورا ومن تحتی نورا وعن یمینی نورا وعن شمالی نورا ومن امامی نورا ومن خلفی نورا۔ جدو اے بندہ مسجد چلدا ہے اللہ دے نبی دی سنت دے مطابق ذکر کردا ہے اللہ کول دعا کردا ہے تے چل پیندا ہے۔ اللہ فرماندے نے کہ جا بندیا تو میرے کول دعا کیتی ہے جا بندیا تو میرا جو ذکر کیتا ہے اس ذکر کرنے دی وجہ نال جا میں تیرے اتے بھی تھلے بھی دائیں بائیں تے اگے پیچھے بھی میں تینوں بلکہ سارے جسم دے اندر حتیٰ کہ فی دمی نورا تیرے خون دے اندر بھی میں نور بنا دیتا ہے فی جسدی نورا تیرے جسم دے اندر بھی نور بنا دیتا ہے فی شعری نورا تیرے بالاں دے اندر بھی نور بنا دیتا ہے۔ جا بندیا تیرا ایک ایک آنگ جیڑا ہے وہ نور نال میں بھر دیتا ہے تو روشن ہو کر کے چمکے گا۔ اس ذکر دے بڑے فائد نے اس واسطے محترم بھائیو اللہ دا ذکر کریا کرو جدو تسی اللہ دا ذکر کرو گے تے اللہ تواڈے سارے جسم نور بنا دے گا۔ آئیے توجہ کریے نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام انج کر کے مکہ مکرمہ رستے دی وچوں چلدیاں جس وقت نہ آندے نے انہاں دا گزر جمدان جگہ تے نامی جگہ تے ہویا ہے اس وقت نبی پاک علیہ السلام فرماندے نے سیرو بہذا جمدانا سیرو بہذا جمدان سبق مفردون جلدی چلو اے جمدان پہاڑی آ گئی ہے اتھے جناب مفردون سبقت لے گئے نے۔ اللہ تے صحابہ کرام کہنے لگے سونیا سانو نہیں پتا کہ مفردون کون ہے یا رسول اللہ سانو مفردون دا ذکر کر دیو۔ فرمایا وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ او بندے جڑا اللہ دا کثرت دے نال ذکر کر دینے او بندے سبقت لے گئے نے او بندے کامیاب ہو گئے نے او تے بندہ کامران ہو گئے نے تے اللہ نے انہاں دا ذکر فرمایا جڑا کثرت نال ذکر کر دینے۔ آئیے توجہ کریے نا ایک اور حدیث پاک اندر آندا ہے فرمایا اِنَّا لِلَّهِ
यतूफूना यतूफूना फित्तुरुक यल्तमिसूना अहल ज़िक्री। फरमाते ने कि अल्लाह दे रहमत दे नूरानी फरिश्ते ज़मीन ते चलदे ने ते ज़मीन ते चल करके उन्हां बंदियां नूं तलाश करदे ने जेड़े बंदे अल्लाह दा जिक्र करदे ने, जेड़े बंदे अल्लाह दी इबादत करदे ने, जेड़े बंदे अल्लाह दे कानून ते शरीयत दे मुताबिक चलदे ने। ओ लोगों आज ते अल्लाह दे जिक्र तो नफरत करने आज जनाब किथे कुरान दी महफिल होती अस नहीं जानते। आज जनाब के नबी पाक दे फरमान दी हदीस ते जनाब के लिए मजलिस होवे असी उथे नहीं जानते। असी जनाब मैचा तेरा सारी सारी रात गुजार देने पर अल्लाह दे जिक्र वाल नहीं होंदे। अल्लाह ने ए नहीं फरमाया कि जेड़े बंदे सारी सारी रात सैलमियां ते गुजार देंदे ने, सारी सारी रात गाणियां ते मुसीकियां ते नेट ते गुजार देंदे ने, उन्हां दा नहीं जिक्र फरमाया। फरमाया कि इन्ना लिल्लाहि मलाइकतन यतूफूना यतूफूना। फरमाया कि फरिश्ते इंज करके अल्लाह दी ज़मीन ते चलदे ने ते चल करके उन्हां बंदियां नूं तलाश करदे ने। किहड़े बंदे कि जेड़े बंदे बैठ करके अल्लाह दा जिक्र करदे ने, जेड़े बंदे जनाब चल करके अल्लाह दा जिक्र करदे ने। जिस वक्त किसी फरिश्ते नूं वो बंदा मिल जाए जेड़ा बंदा अल्लाह दी इबादत ते अल्लाह दा जिक्र करदा पिया होवे ते एक फरिश्ता दूसरियां नूं मुनादी करदा है, पुकारदा है, आंदा आ जाओ जेड़े मकसद वास्ते रब दी ज़मीन ते तुसी चल रहे हो अल्लाह अल्लाह ओ तुहानू बंदे मिल गए ने। आओ ए बंदा अल्लाह दा खलाए, अल्लाह दा नेक बंदा है ते अल्लाह दा जिक्र करदा पिया है, अल्लाह दी इबादत करदा पिया है। जदों इंज करके ऐलान करदा है ओ सारे फरिश्ते दौड़ करके आंदे ने दी ज़ियारत करन वास्ते ओदे कोल बैठ जांदे ने ते बैठे रहंदे ने जब तक अल्लाह दा जिक्र करदा रहंदा है उस वक्त तक अल्लाह रब्बुल इज्जत दे फरिश्ते उत्थे ही रहंदे ने ते फरमांदे ने कि जिस वक्त ए जनाब अल्लाह दा जिक्र बंद कर देंदा है उस वक्त रहमत दे फरिश्ते वापस चले जांदे ने ते अल्लाह पाक फरमांदे ने ऐ मेरे फरिश्तियों तुसा मेरी ज़मीन ते गए हो ते मेरे बंदियां नूं तुसा मिले हो ते मेरे बंदियां नूं केड़ी हालत दे अंदर पाया है। तवज्जो मेरी तरफ करया, मेरे फरमांदे ने कि मेरे बंदियां नूं किस हालत दे अंदर पाया है ते ओ अल्लाह दे रहमत दे फरिश्ते जिदे बारे गवाही देंदे होणगे कि ए अल्लाह दा जिक्र करदे हो असीं इहनूं पाया है। मैं ते आना गवाही काफ़ी हो जांदी है, यकीनन ओ बंदा कामयाब हो जांदा है जे ओही अल्लाह दे रहमत दे फरिश्ते जा करके उत्थे दस करके आखन के बंदे सारी सारी रात नेट ते खड़े रहंदे ने, सारी सारी रात फिल्मां ते खड़े रहंदे ने, अल्लाह दा तेरा जिक्र कोई नहीं करदे। मैनू दसना कि अल्लाह दा अज़ाब तेरे ते नहीं आना ते और की होना है, अल्लाह दी कहत तेरे ते नाज़िल नहीं होनी ते और की होनी है, तेरे गाय अंदर चाप कह सालियां नहीं आनियां ते और की होनियां ने। मेरे पैगंबर फरमांदे ने जदों आसमान वाल जांदे ने ते अल्लाह पुछदे ने कि ओ मेरे फरिश्तियों मैनू दसो ना कि मेरे बंदे दे बारे तुसी की कैफियत रखदे हो ते मेरे फरिश्ते अल्लाह दे रहमत दे फरिश्ते की आंदे ने। हालांकि अल्लाह ते जानदा ही है ना, हर चीज दा इल्म अल्लाह दे कोल है, लेकिन अल्लाह मजीद फरिश्तियां नू गवाह बनाना चाहता है। अल्लाह अल्लाह तवज्जो करिए ना, वो गवाह बना लो, फरिश्तियां नू गवाह बना लो। हाथ बन के आना कितना बड़ा मल्ला पिए ते अल्लाह दे जिक्र वाल थोड़े आउंदे हो, कसरत नाल आए करो लोगो, अल्लाह दा जिक्र करया करो। ए जा कर के आंदे ने कि अल्लाह तेरियां हमदा ते सनावा बयान कर दे। कदी नमाज अंदर आंदा अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, कदी चलदियां फिरदियां दा सुबहानल्लाहि व बिहम्दिही सुबहानल्लाहिल अज़ीम, कदी चलदियां दा ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका ला, ते कदी चलदियां दा लब्बैक अल्लाहुम्मा लब्बैक ला शरीका लक लब्बैक। इंज दे जिक्र अल्लाह करदा है। अल्लाह फरमान के क्या मेरे फरिश्तियों क्या उन्हें बंदे ने मैनू वेखिया है ते आंदे ने कि अल्लाह जी उन्होंने ते तुहानू वेखिया कोई नहीं है। ते अल्लाह फरमाते ने क्या मेरे फरिश्तियों अगर वो बंदे जिक्र करने वाले अगर मैनू वेख लैन ते किन्ना करें। फरमाते ने
کہ اس نالوں بھی زیادہ تیرا ذکر کرن جے اگر تینوں ویکھ لین. او محترم بھائیو غور کریے توجہ کریے نا. اگے فرماندے نے کہ وہ سوال کدا کردے سن تے اللہ دے رحمت دے فرشتے کہندے نے کہ اللہ او تے جنت دا سوال کردے سن, او تے نبی دی زیارت دا سوال کردے سن, او تے جناب نبی دی رفاقت دا سوال کردے سن. تے میرے مولا فرماتے نے کہ میرے فرشتوں میں نوے دسو نا کیا انہاں میرے بندیاں نے جنت ویکھی ہے کہ کوئی نہیں ویکھی؟ فرماتے نے کہ نہیں انہاں بندیاں نے تے جنت کوئی نہیں ویکھی. فرماتے اللہ فرماتے نے کہ اگر او بندے جنت دا نظارہ کر لیندے, ایڈی خوبصورت جنت ہے, ایڈی بہترین محل ہے, اگر او مال جنت ویکھ لیندے تے پھر کتنی طلب رکھ دے. فرماتے نے کہ اللہ جے اگر تیری جنت دا نظارہ کر لیندے تے او ذکر اور کر دے, کثرت دے نال ذکر کر دے. محترم بھائیو بڑا بہترین عنوان ہے, توجہ میرے وال کرو, تسی بندے والے نہ ویکھو, اللہ اللہ غور کر دے جانا. بڑی بہترین جامع حدیث ہے, توجہ صرف میرے وال کرو. جڑا اللہ دا ذکر کردا ہے اللہ پاک اس نو کی او دے تعریفاں کیتے کرے, فذکرونی اذکرکم, جے تو مینوں یاد کرے گا میں تینوں یاد کراں گا. اوے وچ قرآن دے فرمایا اللہ ہے اس واسطے محترم بھائی اللہ دا ذکر کریا کرو. آئیے توجہ کریے نا, نبی پاک علیہ السلام فرماندے نے, پھر اللہ پاک فرماندے نے کہ اے میرے فرشتیو او پناہ کی دے تو چاندے سن, او چکی دے تو نفرت کر دے سن. تے کہندے نے کہ اللہ او تے پناہ چاندے سن کہ اللہ جہنم دی اگ تو بچا لے. دعا کرو اللہ سارے انو جہنم دی اگ تو محفوظ فرمائے. اللہ ہوتے جہنم دی اگ تو بڑائی ڈریا کر دے سن, تے ڈر ڈر کے ساری ساری رات تیرا ذکر کر دے سن, تے آندے سن اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم واعوذ بک من فتنۃ. تے اللہ فرمان گئے او میرے فرشتوں دسو نا کہ انہاں جہنم ویکھی کہ کوئی نہیں ویکھی؟ کہن گے کہ اللہ او نہ تے جہنم تیرے بندیاں نے ویکھی کوئی نہیں ہے. تے اللہ فرماندے نے تے جے او بندے میرے جہنم نو ویکھ لیندے تے پھر دسو کی کر دے؟ اللہ دے رحمت دے فرشتے کہندے نے آندے نے کہ مولا کریمہ اگر او تیری جہنم نو ویکھ لیندے تے ڈھائی مار کے تیرے سجدے تیرے سامنے کر دے, کدی اپنا سر نہ اٹھاندے, تیرا ذکر اتنا کر دے تو آپ پہ آگتا ارفع راسک اٹھا میرے بندیا تو اٹھا, پھر اپنا اٹھا دے تیرے واسطے میں جنت لاٹ کر دیتی ہے. اللہ اللہ صدقے تے قربان جاوا. محترم بھائیو غور کرتے جانا, اے ویکھنا کہ نبی پاک علیہ السلام فرماندے نے جدو اللہ دے رحمت دے فرشتے گل کر دے پیانے تے اللہ پاک کی آندے نے فَأَنِّي أَشْهَدُ عَلَيْكُمْ, اے میرے فرشتیوں تسی گواہ ہو جاؤ, انہاں بندیاں دے گواہ بن جاؤ, انہاں بندیاں دے وکیل بن جاؤ. جڑے بندے میرا ذکر کر دینے کل قیامت والا دن ہوئے گا, انہاں نو بلایا جائے گا, ذکر کرنے والیاں نو بلایا جائے گا. اللہ کی درجہ دے گا تے کی مقام دے گا. اللہ فرماندے نے کہ او درجہ دینا تے دور دی گل ہے, او ذکر کرنے والیاں دا تے ذکر میں اپنے قرآن دے اندر بھی کر کے تے محمد جوان دے سینے تے نازل کر دیتا ہے. اللہ کی نازل کیتا ہے, فرمایا وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ. اللہ بس انہی کی ذکر کیتا ہے. اللہ فرماتے نا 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 میں تے انہاں دے نام رکھ دیتے نے, سونے سونے نام رکھ دیتے نے. فرمایا کی نام رکھے نے؟ اللہ فرماتے نے کہ میں انہاں دے نام رکھ دیتے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات. فرمایا والذاکرین اللہ
کثیرا والذاکرات اعد اللہ لہم وہ ذکر کرنے والے نال میں اللہ وعدہ کردا پیاں وا ذکر کرنے والے نال میں وعدہ کی کرنا وا اعد اللہ لہم اجرا عظیما فرمایا کہ ذکر کرنے والے نال میرا وعدہ ہے کہ میں انہاں نوں اجر عظیم عطا کر دیاں گا میں انہاں نوں جنت الاٹ کر دیاں گا ذکر کرنے والے نوں میں پکار پکار کے کہاں گا او میری عبادت کرنے والے بندیو تسی جناب کے لیے میرے مطابق اپنی زندگی بسر کیتی ہے میری عبادت کیتی ہے لہذا کرنے دی وجہ نال تسی جناب کے لیے ساری جنت اندر چلے جاؤ آؤ محترم بھائیو اور کریے نا ایک دن جو ہے کہ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے آندھنے کہ نبی پاک علیہ السلام دی بیٹی میری بیوی تے نبی دی بیٹی انج کرتے چکی کٹ کٹ کے تے تھک گئی ہے جسم تے چھالے بن گئے تے جناب کے لیے ایک دن اللہ دے نبی دے گھر ول گئی ہے تے جا کر کے کہندی ہے ویکھ دیے تے باپ نانو باپ نظر نہیں آندا بھی اللہ دے نبی نظر نہیں آئے ماں عائشہ صدیقہ دے کل پوچھے آئے امی عائشہ صدیقہ نے کہا رضی اللہ تعالیٰ نا کہا کہ بیٹی فاطمہ تو بار بار چکر لاندی پئیے تے بتیرے چکر لاندہ جنا وجہ کیے تے مسئلہ کیے حضرت فاطمہ تزارہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا نے کہہ دیا نے کہ اے امی میں تے چکر اپنے بابا نو ملن واسطے آئیاں تے نال کہنا آئیاں میرے کندیاں تے ویکھ لو کہ میں گڑے چک چک کے تے ہتھاں تے ویکھ لو میں چکیاں پی پی کے تے ہتھاں تے چھالے بن گئے نے تے میں کہنی ہاں کہ کچھ تواڈے کول جناب کے لیے غلام آئے نے تے مینوں بھی دے دیو تاکہ میں اودے کول کم کرایا کراں گی اللہ اللہ تے سیدہ فاطمہ چلیاں گئیاں تے امی عائشہ صدیقہ جدوں نبی پاک گھر دے اندر تشریف لے آئے اللہ دے نبی نوں ایک گل ساری دسی ہے تے اللہ دے نبی نوں چین نہیں آیا تے جلدی نال چل پہنے تے چل کر کے اپنی بیٹی دے گھر لے گئے نے صحیح البخاری اندر یہ واقعہ ہے فرماتے ہیں اللہ دے نبی جدو گئے نے تے سیدنا علی المرتضی کہندے نے کہ اسی بستر تے لیٹے ہوئے سا اللہ دے نبی نے فرمایا کہ تسی لیٹے رہو جس حالت دے اندر ہو تسی لمے پے رہو میں آ جانا وا پھر اللہ دے نبی گئے نے تے وچ وچار بہ گئے نے تے ماں فاطمہ فرماندیاں نے کہ انہاں نے میرے بابے تے پاؤں ٹھنڈے ٹھنڈے مینوں نال لگے نے تے میں جناب کری بڑا ہی سکون میں لے آئے تے نبی پاک فرماتے نے کہ فاطمہ مینوں پتہ چلے آئے بار بار تو چکر میرے گھر دے اندر لاندی رہی ہے تو پوچھ دی تھا کہ مینوں کوئی غلام دے دے اے علی میرے دماد اے علی میرے غلام اے میری بیٹی فاطمہ انہاں غلاماں دے نالوں میں تانوں کوئی اچھی گل نہ دس دیاں اچھا کوئی ذکر نہ دس دیاں تے ماں فاطمہ کہن لگیاں نے کہ ہاں یا رسول اللہ تسی مینوں دس دیو تے اللہ دے نبی نے فرمایا کہ اے بیٹی فاطمہ جدوں تو رات نو سون لگے ادو تو اللہ دا ذکر کر لیا کر 34 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کر تے 33 مرتبہ سبحان اللہ پڑھ لیا کر پھر 33 مرتبہ الحمدللہ پڑھ لیا کر اے ذکر کرنا تیرا کم میں اللہ تیریاں تھکاوٹاں دور کر دے گا فرمایا ذکر کرنے دے نال بندے نو کتنے فائدے ملدے نے آؤ میں آخری ذکر سنا کے میں اپنی بات نو ختم کرنا چاہنا وا نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ صبح دے ویلے دمی دے ویلے او جڑے نہیں اٹھتے انہاں واسطے بڑا پیکیج ہے فرمایا کہ جڑا صبح دے ویلے دمی ویلے دے وقت نماز تو بعد سید الاستغفار ایک دعا ہے اللہم انت ربی
لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت وابوک الی آخر. فرمایا کہ جڑا بندہ صبح دے ویلے اللہ دا ذکر کر لیندا ہے، جڑا اے بندہ اے ایک واری دعا پڑھ لیندا ہے، شام ہون تو پہلے جے اگر بندہ مر گیا ہے اللہ اس نو جنت عطا کر دے گا. تے جڑا بندہ شام تو بعد دعا پڑھ لیندا ہے فرمایا ساری رات ستا رہندا ہے، صبح ہون تو پہلا پہلا کرے بندہ مر گیا ہے سوائے موت تو دی جنت دے اندر جان تو کوئی چیز رکاوٹ نہیں بنے گی. تاں اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ رات نو اللہ دا ذکر کر کے آیا عشاء دی نماز پڑھتا ہے، بڑے بدبخت بندے نے کہ جڑا نماز نہیں پڑھتے، بڑے ایسے بندے نے کہ جڑا اللہ دا ذکر نہیں کردے. محترم بھائیو نبی پاک فرماندے نے جڑا بندہ رات نو عشاء دے ٹائم نماز پڑھ کے سوندا ہے او جدو سو جاندا ہے سوندا تے اپنی مرضی نال لیکن اللہ پاک کو دی ساری رات دی عبادت انہوں ثواب عطا کر دیندے نے. کتنی فضیلت. فرمایا نالے فرما دیتا ہے جڑا بندہ آیت الکرسی ایک واری پڑھ لیندا ہے اللہ فرماندے نے کہ اس بندے نے میرا ذکر کیتا ہے. اے جملے مینوں اننے کو پسند نے کہ اللہ نے قرآن اندر 3 مرتبہ فرمایا ہے. ایک مرتبہ سورۃ طٰہٰ دے اندر، ایک مرتبہ سورۃ آل عمران دی شروعات اندر، ایک مرتبہ سورۃ البقرہ دے اندر فرمایا ہے. فرمایا کہ الحی القیوم. اے بڑی مینوں مثال چنگی لگ دی ہے، اے نام مینوں بڑی سونا لگدا ہے. اس سونے نام نال جڑا بندہ پکار لیندا ہے فرمایا کہ اس بندے نوں میں جنت لاٹ کر دینا وا. تے جڑا بندہ ہر نماز تو بعد آیت الکرسی پڑھدا ہے فرمایا کہ اللہ پاک فرماندے نے کہ اس نوں جناب میں جنت عطا کر جنت اس تے واجب کر دینا. تے جڑا بندہ رات نوں پڑھ کے سوندا ہے فرماندا رات نوں ذکر کر کے سوندا ہے میں اپنے فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا دینا وا کہ اے میرا پرونا ہے، میرا مہمان ہے، اے میرا بندہ بڑا ہی سونا تے چنگا بندہ ہے، میرا ذکر کر کے سوندا پیا ہے. تواڈیاں ڈیوٹیاں نے کہ اینوں کوئی تکلیف نہ ملے، اینوں کوئی چین نہیں کہتے کوئی اینوں دکھ نہ ملے. کعبہ تے رب دی قسم اٹھا کے میں آکھدا پیا وا اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ پڑھ لیندا ہے صبح دے ٹائم یا شام دے ویلے پڑھ لیندا ہے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء. اے بندہ جڑا دعا پڑھ لیندا 3 مرتبہ اونوں رات نو سکون نال نیند آندی ہے، نہ اونوں مچھر پجاگ سکدا ہے، نہ اونوں کوئی مکھیاں یا کوئی موذی چیز تکلیف دے سکدی ہے. وجہ کی ہے کہ صرف وہ بندہ اللہ دا ذکر کر کے سوندا ہے. زندگی دا ہر لمحہ، ہر پہلو، ہر سیکنڈ منٹ نو اللہ دا ذکر بنا لو. اللہ دا ذکر صرف اے نہیں کہ صرف نماز پڑھ لینا، اللہ دا ذکر اے ہے جدو تسی جناب واش روم جاؤ اللہ دا ذکر کر کے جاؤ، جدو نکلو اللہ دا ذکر کر کے، جدو فرمایا آئینہ ویکھو ادو بھی اللہ دا ذکر کرو، جدو جناب کھانا کھاؤ اللہ دا ذکر کرو. الحمدللہ اللہ دی کھانا کھان تو بعد اللہ دا ذکر بڑھائے. جدو تسی ایک کام کرنا شروع کر دیو گے میں نہ دنیا دیاں ساریاں گلاں تانوں بھول جان گیاں، بس تہاڈیاں زباناں اللہ دے ذکر نال ہون گیاں. اللہ فرماندے اللہم اجعل لہ نور، اللہ تانوں سارے دا سارا نور بنا دے گا. تے نور تو مراد اے بھی نہیں ہے کہ تسی جناب کے لیے سورج ہی بن جاؤ گے، لیکن لوگ تانوں ویکھن گے تے لوکاں دیاں نظریں تسی عزت والے بن جاؤ گے. قیامت والے دن تسی اللہ دے جنہوں محشر دے میدان اندر تسی چمک دے ہوئے نظر آؤ گے. اوے اللہ دے ذکر والتے آؤ فذکرونی اذکرکم. جے تو میرا ذکر کرتا رہے گا مینوں یاد کرتا رہے گا میں تینوں یاد کراں گا. جے تینوں مینوں بلا دے گا فرمایا کہ فتن سا میں تینوں بلا دیاں گا، تیری میں ادو کوئی پرواہ نہیں کراں گا. تے اکثر طور تے انجی ہوندا ہے نا جس وقت کوئی مشکل آوے نا تے سامنے کوئی جناب ملازم ہوئے تے او کھڑا ہوئے تے بندہ لین لگے ہوئے تے انہوں آکھی دا یار مہربانی کر
यार मेहरबानी कर। क्यों असी आखने मेहरबानी इस करके कर कि यार तू मेरा जानू है, वाकिफ है, मुहब्बत रखना है, तो उस वक्त जे वो कर देवे तो उसदा शुक्रिया अदा करने, ते जे ना करे तो मुड़ो उन्होंने गालां करने। ते अल्लाह पाक फरमाते हैं कि बंदिया जे तू मैनू याद करेगा ना तो मैं फिर तेनू क़यामत वाले दिन लोगों के सामने ले लियावांगा, मैं अपने फरिश्तियां नू हुक्म दे देंगा जाओ इनू बगैर हिसाब किताब जन्नत के अंदर दाखला दे दियो। वमा अलैना।